نبی صاحب والا پھر میں نے سونے دی محبت جے کہہ لین دیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں سبحان اللہ پھر کہو سبحان اللہ سبحان اللہ چنگا کاری صاحب فتوہ لاغنے پیسیاں والا پیسیاں انہوں بند ہو گنے کہو سبحان اللہ دل نبی دے پیار کولوں رج دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں کاری شفیق صاحب تسی بھی کہہ لو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں سونا اے ہو جیا جگ وچ لب دائی نہیں سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں اوہ حساب والو کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں نبی بیٹھے نے بوراک پہنچے عرشاں تے آپ کہو سبحان اللہ نبی بیٹھے نے بوراک پہنچے عرشاں تے آپ اگوں پہندیے آواز کوئی ڈک دائی نہیں اگوں پہندیے آواز کوئی ڈک دائی نہیں دل نبی دے پیار کولوں رج دائی نہیں آنکھیں آپ خدا جبرائیل تو جاگ میرے یار نو لے آ فلک سجدائی نہیں نعرہ تکبیر اللہ اکبر مدنی صاحب تشریف فرمانے قاری صاحب بڑے پیارے شعر پڑھ رہا ہے اپنی بیداری دا ثبوت دو نعرہ تکبیر اللہ اکبر ہاتھ نہیں تسی بلند کی دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ ماری جانا جنہیں دیکھر زور نہ لایا نعرہ تکبیر شان رب العالمین شان رحمت للعالمین مسلک حق اہل حدیث میری جد جانکاری ہرونیہ سر بغوی صاحب ختم نبوت ختم نبوت عظمت ختم نبوت بلبل مدینہ کاری ہرونیہ سر بغوی صاحب دل نبی دے پیار کولوں رج دائی نہیں آنکھیں آپ خدا جبرائیل تو جاگ میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں میرے سونے نو لے آ فلک سجدائی نہیں سارے کہہ لو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں اے جملہ سن کے سارے حصہ پانا ہے صدیق سچا یار وچ ریانا لگار صدیق سچا یار وچ ریانا لگار کالا کالا نانگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں کالا نانگ مارے ڈنگ اڈی چک دائی نہیں سارے کہہ لو دل نبی دے پیار کولوں رج دائی نہیں وآخر دعوانا انشاءاللہ 5 نومبر نو بڑی انشاءاللہ اللہ دی رحمت نال جس طرح اتھے رونکا لگیاں نے مولانا محی الدین کنگن پوری صاحب دا چمن پھبے ہے انشاءاللہ ایسے طرح اللہ دی رحمت دے نال اللہ دے فضل و کرم دے نال 5 نومبر بروز ہفتہ بعد از نماز مغرب تو لے کے رات گئے تک انشاءاللہ مرکز نداء الاسلام کھڑیاں خاص محلہ اسلام پورا کھڑیاں خاص دے اندر عظیم الشان تاریخ ساز سالانہ کانفرنس جو کہ اللہ دے فضل و کرم دے نال آج کل آل پنجاب نو پہنچ چکی ہے اللہ دی رحمت دے نال اپنی آب و تاب نال ہو رہی ہے 5 نومبر دا تو اڈا ساریاں دا کھانا مرکز نداء الاسلام میں ہوئے گا نبی پاک نے فرمایا کہ جو کوئی مسلمان پر ہاتھ دعوت دے وے او دی دعوت قبول کرو 5 نومبر نو
तुसी सारे खुड़ियां आओगे इंशाअल्लाह हाथ चौक के वादा करो खुड़ियां आओगे इंशाअल्लाह पाकिस्तान दे जय्यद उलमा खुतबा बिलखुसूस हजरत अल्लामा हाफिज इब्तिसाम इलाही ज़हीर साहब शेर पाकिस्तान हजरत मौलाना मंसूर अहमद साहब कारी मोहम्मद हनीफ रब्बानी साहब कारी मोहम्मद अकबर असद साहब दिगर खुतबा उलमा इंशाअल्लाह खिताबात फरमान के 5 नवंबर अपने दिल ते तारीख नोट कर लो लिख लो इंशाअल्लाह 5 नू खुड़ियां मुलाकात होएगी। अब इंतज़ार की घड़ियां ख़त्म हो गई हैं। मौलाना हारून यासर साहब ने बड़ा ही प्यारा खिताब फरमाया है।